قرآن مقدس کا جڑا تصور ہے انسان دے بارے وچ وہ یہ کہ اللہ تعالی نے انسان نو جنت وچ پیدا فرمایا. حضرت آدم دی جڑی تخلیق ہوئی سی وہ جنت الفردوس وچ ہوئی. سیدہ حوا نو جڑا پیدا کیتا گیا وہ جنت وچ پیدا کیتا گیا. لیکن شیطان لعین دے حسد دے نتیجے نال اور شیطان دے بہکان نال حضرت آدم وہ قسماں تے اعتبار کر کے تے سیدنا آدم نے او شجر ممنوعہ دا پھل کھادا تے اللہ پاک نے ناراض ہو کے حضرت آدم علیہ السلام نو اور بی بی حوا نو اس زمین اتے سٹ دیتا. زمین اتے جنت وچوں کڈ کے تے اللہ تعالیٰ نے زمین اتے پیش دیتا. اور اللہ نے فرمایا وَلَكُمْ فِيهَا مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ. اے آدم و حوا ہن تسی دنیا وچ کچھ وقت تساں گزارنا ہے کہ جس طرح با مشقت سزا دیتی جائے. با مشقت جنہوں کہنے نے. آدم علیہ السلام جنت وچ موجاں سن، نہ دیہڑی دا فکر، نہ وائی بیجی دا فکر، نہ ہانڈی روٹی دا فکر. پکی پکائی ہر نعمت اللہ تعالی جنت وچ عطا فرماندا سی. اللہ دیاں رحمتاں جدوں ناراض ہوئیاں تے حضرت آدم دنیا وچ آ گئے تے ایتھے جدوں آئے تے آپ نو پھر وائی بیجی بھی کرنی پی گئی، محنتاں کرنیاں پیاں، رہن واسطے گھر بنانا پیا، کھان واسطے آپ نو وائی بیجی کرنی پئی. تے مشقت وچ گویا اللہ تعالیٰ نے مشقت وچ پا دیتا. تے قرآن فرماندا ہے کہ جتھوں نکلے ہو نا تسی، اصل منزل تہاڈی وہ ہوئی ہے جتھوں اللہ نے کڈیا سی. کہ ہون اسی جڑے بے چین اور مضطرب ہاں، اساں جانا اسے منزل وچے جتھوں کڈے گئے ہیں. کیونکہ قرآن وچ اللہ نے فرمایا کہ کچھ عرصہ زمین اتے تسی رہو گے. وَلَكُمْ فِيهَا مُسْتَقَرٌّ وَمَتَاعٌ إِلَىٰ حِينٍ. کچھ وقت دنیا وچ تساں گزارنا ہے. اے اللہ دا کچھ وقت اللہ نے جڑا فرمایا ہے، ہزاراں سال بیت گئے ہیں تے اجے کچھ وقت تو چل رہے ہیں جڑا زمین اتے ایسا آدم دی اولاد نے بسر کرنا ہے. منزل ہے نا جڑی ساڈی منزل، جتھوں کڈے گئے ساں واپس اوتھے ہی جانا ہے. منزل وہ ہوئی ہے. تے اے جڑا پینڈ ہے، اے پینڈا بڑا دشوار گزار پینڈ ہے، رستہ بڑا اوکھا ہے. بھی اساں واپس جانے جنت وچ جتھوں کڈے گئے ساں. تے اس پینڈے وچ خطرے بڑے نے. پینڈا لمما بھی بڑا ہے. اچھا برزخ وچ قبر جڑی وہ برزخ دا عالم وچ آوندا ہے، جڑا اساں قبر وچ گزاردا ہے وہ عالم برزخ ہے. پھر قبراں وچوں اٹھنا ہے تے وہ عالم محشر ہونا ہے، وہ محشر دا عالم ہونا ہے. تے نبی کریم نے فرمایا کہ وہ جڑا محشر دا دن ہے وہ دنیا دے 50,000 سالاں دے برابر وہ ایک دن ہونا ہے. وہ جڑا روز قیامت ہے. ایویں تے نہیں وہ نام حشر رکھیا گیا ہے، وہ تے حشر ہو جانا ہے. اچھا تے برزخ دا پینڈا، قبر دا پینڈا، او دے بعد پھر اکھاں کھلنیاں نے تے پھر محشر دا پینڈا. اساں جدوں اکھاں میٹنیاں نے تے ایڈا لمما پینڈا، پہلا قبر دا پینڈا، او دے بعد 50,000 سال دے برابر جڑا دن ہے محشر دا او پینڈا. تے کڈی دوستو دشوار گزار ساڈا سفر ہے. پھر کدرے جا کے منزل مقصود اتے پہنچنا ہے.
جتوں کڈے گئے ساں وہ ساری جنت گم گشتہ، وہ خصیاں نعمتاں اللہ پاک نے دوبارہ عطا کر دیا تے جدوں پینڈا ہوئے پر خطر حوادث دا ڈر ہوئے، لٹے جان دا ڈر ہے جی، ڈاکے پیندے نے، بساں لٹیاں جاندیاں نے، قافلے لٹے جاندے نے، اے جدوں خوف ہوئے تے اے ڈر ہوئے کہ رستے وچ ہو سکتا ہے ہلاکت ہو جائے، تے انسان دی کوشش ہوندی ہے کہ جدوں کسی ایسے پر خطر سفر وچ جائے تے وہ کوشش کردا ہے کوئی یہو جی سنگت مل جائے جدی وجہ نال چوری چکاری ڈاکہ قتل دہشت گردی یہ جڑے متوقع خطرے نے انہاں تو بچیا جا سکے، کوئی یہو جہا رفیق سفر مل جائے، کوئی یہو جہا ہمراہی مل جائے جدے نال سفر کریے تے چوری ڈاکے دا ڈر نہ ہوے تے لٹے جان دا بھی خطرہ نہ ہوے، انسان ایسے سارے تلاش کردا ہے۔ بھائی جدوں براتاں دیاں بساں جاندیاں نے احتیاطاً کلاشن کوفاں والے نال بٹھائے جاندے نے کہ عورتاں نے زیور پہنے ہیں، رستے میں اگر بس لٹی گئی تو عورتاں دی عزت خطرے چ، بندہ پر خطر جدوں پینڈا ہوئے تے نال ایسی حفاظت دا سامان رکھدا ہے، وہ الگ گل ہے کہ حفاظت دے باوجود بعد کا بندہ لٹیا جاندہ ہے۔ کلاشن کوفاں کول ہوندیاں نے، باڈی گارڈ نال ہوندے نے، مارن والے تاں بھی مار جاندے نے، وہ الگ گل ہے، لیکن وقتی طور تے مسافر دا دل مطمئن ہوتا ہے کہ میرے نال کلاشن کوفاں والے نے، میرے نال پولیس دی گارڈ میرے نال ہے، باڈی گارڈ میرے نال نے، تے او جڑا پینڈا پر خطر پینڈا ہے جہد تو بندہ ڈردا ہے وہ بندہ پھر سکون نال طے کردا ہے۔ اللہ نے قرآن فرمایا کہ تسی جڑے پینڈے پئے ہو نا، اے پینڈا بھی بڑا خطریاں والا ہے، برزخ دا پینڈا قبر وچ حدیث وچ ہوندا ہے، حدیث بھی نبی کریم فرماندے نے پہلا ہی ڈاکہ جڑا شیطان قبر وچ ماردا ہے، جس لئے میت قبر وچ جاندی ہے کہ جدوں پوچھیا جاندا ہے من ربک، تیرا رب کون ہے، تے نبی کریم فرماندے نے شیطان قبر وچ آ جاندا ہے بڑے جلوے تجلیات لے کے تے کہندا ہے میت نو، کہندا ہے آخ اے میرا رب، اے میرا رب۔ پہلا ہی اجے قبر وچ جاندی ہی ڈاکہ، پہلا ہی حملہ شیطان دا، او دے بعد پھر قبر وچ ہزاراں سال رہنا ہے، پھر محشر وچ اٹھنا ہے، پھر اتھے دی ہولناکیاں تے تباہیاں۔ یارو اینی لمبی منزل ہے جس پینڈے سب پینا ہے۔ اللہ کریم نے فرمایا کہ میرے محبوب دے غلام بندے دے نال جے ساتھ تگڑا ہو پے تے بندہ ذہنی طور تے مطمئن ہوندا ہے۔ مثلا جی بندہ پولیس جا رہی ہے، ایس پی ہے، ٹی سی ہے، تے اگے پیچھے گڈیاں نے سرکاری، تے وچ جڑا بندہ بیٹھا ہے مطمئن ہوئے گا نا کہ میرے نال سرکاری بندے نے، کادا خطرہ ہے۔ رب کریم فرماندے نے کہ تم پینا لمے پینڈے، موت دے بعد محشر دے میدان تک تیرا سفر دشوار گزار سفر ہے، قبر دیاں ہولناکیاں تے محشر دیاں ہولناکیاں، پینڈا خطرناک ہی، پر اللہ نے فرمایا میں نسخہ ایک ایسا دسنا، تیرے سجے کھبے سرکاری گڈیاں ہون، تیرے سجے کھبے سرکاری لوگ ہون، تے تو رحمتاں دے جلو وچ چلدا ہوئے تینوں خطرہ ہی کوئی نہیں ہوئے گا۔ سنو قرآن پاک دی آیت، اللہ کریم نے فرمایا من یطع اللہ والرسول فأولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین۔
قرآن فرماندا ہے کیوں جناب سفر کڈا محفوظ ہوئے گا تیرے سجے پاسے عبد القادر جیلانی ہوئے تیرے کھبے پاسے ابو بکر صدیق ہوئے صحابی ہون نال مصطفیٰ دے جلوے ہون تے مینوں دس کو خطرہ باقی رہ جاندا ہے اللہ فرماندے نے تینوں اسی پھر نسخہ دسنے ہاں پینڈا خطرناک ہی پر جے نسخے تے عمل کرے گا تے فاولائک مع الذین مع دا من ہے او بندہ کلا نہیں ہوئے گا پھر او بندہ اس پینڈے جدوں پہے گا نا قبر دے پینڈے وچ تے انہیں کلیاں نہیں ہونا او دے نال ہونے نے نبی والصدیقین تے صدیق والشہداء تے شہید والصالحین تے اللہ دے ولی او بندہ جدو ٹرے گا او دے سجے کھبے اگے پیچھے ولی صدیق شہید اور اللہ دے نبی ہون گے تے جدے نال ایہو جی سنگت ہو جائے اس پینڈے وچ پھر شیطان دے حملے دا خوف کوئی نہیں اے قرآن شریف قرآن پاک وہ نسخہ کی ہے نسخہ کی ہے اللہ فرمانے نے اوکھا نسخہ نہیں نسخہ بڑا آسان ہے جے تو یہ تے عمل کر لیں گا تے سمجھ لیں قبر جدوں تو جانا ہے نا تے وہ تیرے پہلا جڑا قدم ہے تیرا اس قدم تو لے کے جنت دے داخلے تک تو کلیاں نہیں ہونا ہر منزل تے اللہ دے نبی تے ولی تیرے نال نال ہونا تے تن کوئی خوف و خطر نہیں ہوئے گا نسخہ کی اللہ کریم نے فرمایا من یطع اللہ والرسول نسخہ اے وے اللہ تے اللہ دے رسول دے آکھے لگدا جا انہاں جو کچھ آکھے ہے اللہ نے تے اللہ دے رسول نے او منی جا او دے تے عمل کری جا بس اے شرط اللہ دی اطاعت کر تے اللہ دے سونے رسول دی اطاعت کر اللہ قرآن فرمانے جے ایک شرط دے تو پورا اتر آیا تے پھر تینوں فکر نہیں پھر تینوں اسی نبیاں دی سنگت عطا فرما داں گے صدیقاں دا ساتھ عطا فرما داں گے شہیداں تے ولیاں دا تیرے سر تے رحمت دا سایہ پا داں گے اچھا یہ قرآن دی آیت دی شان نزول بڑی حسین و جمیل دی شان اے اتری کدوں سی مفسرین کرام فرماندے نے آیت جدوں نازل ہوئی نا تو دا شان نزول ہے سی کہ رحمت للعالمین دی محفل وچ صحابہ کرام بیٹھے سن نبی کریم دین دیاں گلاں فرما رہے ہیں اچانک نبی پاک واز کردیاں خاموش ہو گئے خاموش جدوں ہوئے نا تے صحابہ کرام گھبرائے حضور نے فرمایا غلامو میں اپنی محفل وچ پیا ویکھنا میری بزم وچ جننے میرے غلام بیٹھے نے سارے خوش نے تے مسرور نے تے انہاں دے چہرے دسدے پے نے پہ راضی بیٹھے نے وچ کلا ایک میرا غلام ہے جڑا رسیا لگدا ہے تے چپ چپ بیٹھا ہے تے انج لگدا ہے جویں محفل وچ ہو کے کدھرے ہو رہے مفسرین فرماندے نے اس صحابی دا نام سی سیدنا ثوبان حضرت ثوبان او سرکار دی محفل وچ بڑے خاموش بیٹھے حضور نے فرمایا ثوبان کی گل ہے میری محفل وچ آ کے تے غم بھول جاندے نے تے توں ایتھے بیٹھا کس کیڑی سوچ وچ پے ہے کی پیا سوچنا ہے ثوبان ہے جی ایویں جی خیالاں دی دنیا تو اچانک چونک کے آندے نے یا رسول اللہ تساں درست فرمایا میں بڑی ڈونگی سوچ وچ پیا سا فرمایا کی سوچے ہی ثوبان نے عرض کی جی یا رسول اللہ تہاڈی محفل وچ بیٹھے ہیں آقا دن چڑھدا تے ناشتہ تیرے دیدار نال کرنے ہیں
साडा नाश्ता तेरे जलवे दे नाल हुंदा है। फजर दी नमाज पढ़नी आ, जोहर दी नमाज पढ़नी आ, असर दी नमाज, फिर मगरिब ते इशा, 5 नमाज़ां महबूबा तेरे पिछे अदा करनी आ। तेरे पिछे जुमे ते नमाज़ां पढ़नी आ, जिहाद तेरे नाल करनी आ। या रसूल अल्लाह, जलवियां दियां मौजां लगियां होइयां ने, हर वेले दीदार मुयस्सर है। हर वक्त तुहाडी में जदों दिल चाहता है घरों निकलने आ, तेरा जलवा वेख लेने आके। या रसूल अल्लाह, अज बैठे हाँ, मैनूं एक ख्याल आया कि या रसूल अल्लाह, कितनी प्यारी महफल है, तुहाडी महफल विच कितनी राहत है, कितना सुकून है, तुहाडे दीदार विच कितनी लज्जत है। मैं पिया सोचना या रसूल अल्लाह, तुहाडे सदके कल क़यामत वाले दिन अल्लाह ताला ने जन्नत अता करनी है। या रसूल अल्लाह, तुसां भी जन्नत विच होना है, तुहाडियां गुलामां भी जन्नत विच होना है। मैं पिया सोचना कि तुसी हो अल्लाह दे हबीब, असीं आम इंसान, तुसी अल्लाह जाने केड़े मकाम आला विच होना है, असां केड़े मकाम विच होना है। जन्नतां दे कई दर्जे ने। या रसूल अल्लाह, तुसां अल्लाह ताला दे हरीम नाज़ विच होना है, असां खुदा जाने किस गुठे जन्नत विच होना है। मैं पिया ये सोचना या रसूल अल्लाह कि इत्थे ते मौजां लगियां ने, दिन चढ़दा तुहाडा दीदार करने आ ते सौण तो पहला तेरे जलवे वेख के जाने आ। सोचना ये पिया वा, जन्नत विच तुसां होरे किथे होना है, असां होरे केड़ी गोठी च होना है। जन्नत विच शायद तुहाडा दीदार मुयस्सर ना आए, होरे दीदार तुहाडा किस तरह मिले करेगा। ते जे जन्नत विच तुहाडे जलवे नजर ना आए ते आका सानू वो जन्नत फिर फिक्की नजर आए। उस जन्नत विच राहत कोई नहीं जिहदे विच महबूब दा जलवा नजर ना आए। अच्छा, ये हज़रत सोबान ने गल की ना, नबी करीम मुस्कुरा पे। अच्छा, ये तो सरे राहे में एक गल अर्ज करा यारो, अल्लाह ताला दा सब तो बड़ा जो इनाम है ना राजी होने का, वो है जन्नतुल फिरदौस। जिहदे ते अल्लाह राजी है उन्होंने जन्नत है, जिहदे ते अल्लाह नाराज है वो जहन्नम विच है। या इंज कह लो, अल्लाह दे गुस्से का इजहार जहन्नम है और अल्लाह की खुशी का इजहार जन्नत है। जन्नतुल फिरदौस एडी वड्डी नेमत है, पर नबी पाक दा सहाबी कह रहा है, कमली वालिया, जेड़ी जन्नत विच तेरा जलवा नजर ना आया वो जन्नत मजेदार जन्नत नहीं। साड़ी जन्नत ते तेरा दीदार है। साड़ी जन्नत सुन, जलालुद्दीन रूमी ने खूबसूरत शेर रूमी फरमाते हैं, रूमी ने फरमाया, जन्नतुल फिरदौस कूए मुस्तफा। रूमी कहता कमली वालिया, तेरी गली साडी जन्नतुल फिरदौस है। जलालुद्दीन रूमी, जन्नतुल फिरदौस कूए मुस्तफा। या रसूल अल्लाह, तुहाडी गली साडी जन्नतुल फिरदौस। ए जुबाना ने आशकन और ए इश्क खैरात हजूर दे साहबा दी ये गल की सोबान ने साहबी ने। मौलाना हसन मियां अलैहिर्रहमा आला हज़रत दे बरादर मुकर्रम आप फरमाते ने, जन्नत भी लेने आए न छोड़ेंगे ये गली। हसन कहते हैं, या रसूल अल्लाह, जन्नत भी आ जाए ना ते सानू ये कहा जाए जन्नत लैनी जे कि हजूर दी गली लैनी जे, आका असी तेरी गली नूं तरजीह देवांगे। जन्नत भी लेने आए न छोड़ेंगे ये गली, जन्नत भी लेने आए न छोड़ेंगे ये गली, मुंह फेर लेंगे हम तेरी दीवार की तरफ, मुंह फेर लेंगे हम। या रसूल अल्लाह, जिस जन्नत विच तुहाडा जलवा नहीं वो फिर जन्नत फिक्की जन्नत है। हजूर सुन के मुस्कुराए कि पेशतर ऐसों के हजूर को गल कर दे। उसे वक्त जिबरील अमीन हजूर दी बारगाह विच आ गए। महबूबा सोबान ने जिहड़ी गल की ना, उसका जवाब अल्लाह पिया देंदा है।
رب کریم نے فرمایا من یطع اللہ والرسولا، صوبان تینوں غم کرن دی ضرورت نہیں، تو نبی پیچھے نمازاں پڑھی جا تے ناشتے دیدار دے کری جا تے رسول اللہ دی بزم وچ آئی جا، اے دی فرما برداری کری جا۔ جس آقا دے پیچھے ٹرے گا نا قیامت والے دن اسے آقا دے نال اٹھے گا تو۔ سنو اللہ نے فرمایا صوبان غم نہ کر، غم نہ کر، جس محبوب دی بزم وچ بیٹھا ہے نا اے دی اطاعت کری جا، اے دے پیچھے نمازاں پڑھی جا، اے دے پیچھے جمعے پڑھی جا، اے دی شریعت تے عمل کردا جا۔ زندگی جے اس پینڈے پیا رہیا تے قیامت دے میدان جدو کلیاں نہیں ہون لگا تیرے نال کملی والے دی رحمت ہوئے گی، تو حضور دے نال ہوئے۔ تو گزارش ہے جدے نال کملی والا ہو جائے، سنو نا حسن، ایک حسن دی ربائی سنو، مولانا حسن دی ربائی بڑی شوخی، حسن رضا کہندے نے، آپ کہندے نے محشر دے میدان وچ صدا پہ گیا بے حسن گناہگار لبو، حسن گناہگار نو پھڑو، تے حسن کہندے نے فرشتیو پھر پھڑ لو، ہمت ہے جتے اس ناتیہ شعر وچ بڑی شوخی، فرشتیو پھر مینوں پھڑ لو حبلا۔ حسن کہندے نے ڈھونڈا ہی کریں صدر قیامت کے سپاہی، محشر دے میدان وچ فرشتے اللہ دے سپاہی لب دے پین گناہگار کتھے تے لب لو گناہگار، لب لو فرشتیو لب لو مینوں، ڈھونڈا ہی کریں صدر قیامت کے سپاہی، ڈھونڈا ہی کریں صدر قیامت کے سپاہی، وہ کس کو ملے جو تیری کملی میں چھپا ہو، جڑا حضور دی کملی وچ وڑے ہے وہ کنوں لب سکتا ہے؟ جڑا حضور دے دامان کرم وچ آ جائے، جڑا حضور دی پناہ وچ آ جائے، جڑا حریم ناز وچ آ جائے، انہوں کوئی فرشتہ بھی نہیں پھڑ سکتا۔ تے رب نے قرآن وچ آکھیا ہے بکل جے لینی جے نا محشر دے میدان وچ، چاہندے ہو کہ بکل مل جائے، او دا نسخہ ہے وے دنیا وچ اس محبوب دے آکھے لگ دے جاؤ، جو سرکاراں آکھے ہے، جو سرکاراں فرمایا، اطاعت بھئی ایک ہوندا ہے آقا دا حکم، آقا دا حکم انہوں مننا، اے معنی اطاعت دا، وڈے دے حکم اتے عمل کرنا اے وے اطاعت دا مفہوم، یعنی رسول دی اطاعت کرو کہ رسول جو حکم دے رہے نے انہوں تسلیم کرو تے عمل کرو۔ عمل کرن دی صورت حکم ہو سکتا ہے کہ وہ حکم وقتی طور تے ساڈی عقل وچ نہ آوندا ہوئے، ساڈی سمجھ وچ وہ گل نہ آوندی ہوئے، یہ ممکن ہے۔ کئی احکام ایسے نے جڑے ساڈی عقل تو بالا تر نے، اللہ نے قرآن وچ فرمایا کہ غیر مشروط اطاعت ہے، غیر کوئی شرط نہیں، حکم عقل وچ آوے پاوے نہ آوے، او دا جڑا آرڈر ہے رسول دا عقل مننے پاوے نہ مننے، بس تیرا کام ہے جڑا رسول اللہ نے کہہ دیتا ہے اکھا میٹ کے او دے عمل کر جا، بلا چونو چرا، بغیر دلیل اور استدلال دے، نبی دے ہر حکم اتے عمل کرنا، اے بھی اللہ تعالیٰ دا تقاضا، اے بھی اللہ تعالیٰ دا مطلوب کہ رسول جو آکھے جدوں آکھے جتھے آکھے، مومن دا کام نہیں کہ وہ تے بحث کرے کہ جی انج کیا ہوئے، انج نہیں انج ہوتا تے بہتر سی۔ اللہ پاک نے فرمایا تیری عقل محدود ہے، رسول دا علم لا محدود ہے، تیری عقل محدود ہے،
رسول دے علم دا حد بننا کوئی نہیں. رب نے فرمایا، بلکہ قرآن ایک جگہ اللہ فرماندے نے کہ حکم ایک ہوندا نا حکم کہ رسول حکم دے تے عمل کرنا ہے. ایک جگہ اللہ فرماندا ہے نا حکم بھی نہ اڑیک، تو رسول نو تکدا رہ، جو رسول کردا ہے اکھاں میر کے تو بھی کری جا. حکم دا بھی انتظار نہ کر. اور یہ اعلیٰ درجہ ہے غلامی دا. اللہ پاک سب نو مدینے دی زیارت نصیب فرمائے. حضور دا جڑا نا دروازہ سرکار دے گنبد خضرا دا جڑا ریاض الجنہ دی طرف کھلدا وہ لوہے دا دروازہ ہے. وہ دے بالکل سامنے ایک روشن دان ہے مسجد جہدے اوتے لکھا ہے ہذہ خوخۃ ابی بکر صدیق. ایک روشن دان ہے جہدے تھلے ترکاں نے جملہ لکھا ہے ہذہ خوخۃ ابی بکر صدیق، اے ابو بکر صدیق دا روشن دان ہے. او دا پس منظر یہ وے کہ حضرت صدیق اکبر دا جڑا مکان سی او دا اتلے کمرے وال جڑیاں پوڑیاں جاندیاں سن اونا سیڑیاں دے وچ حضرت ابو بکر نے روشن دان رکھیا سی. تے جدوں روشن دان کھلدا سی تے ادھر بہ کے تکدے سن تے سامنے کملی والے دا او دروازہ نظر آوندا سی جدھروں حضور مسجد وال آوندے سن. اور آپ دے حالات یہ کہ صدیق اکبر فارغ وقت وچ پوڑیاں وچ بہ رہندے سن، او روشن دان وچ انج تکدے رہندے سن تے نبی پاک دا دروازہ نہ بند ہے تے غلام اتے بیٹھا تکدا پیا تے نیت یہ ہوندی سی کہ کدوں کملی والے دا دروازہ کھلے حضور باہر تشریف لے آؤں تے میں دوڑدا جا کے حضور دی خدمت وچ حاضر ہو جاں. حضور دی خدمت وچ حاضر ہو جاں. ترکاں نے اجے تک وہ علامت باقی رکھی ہے تے اودے تے لکھیا ہے اے ابو بکر دا روشن دان ہے. تے اس علامت دے وچ جڑا سبق مومن نو چاہیے ہر وقت جمال مصطفیٰ نو دھیان وچ رکھے، حضور نو اپنے ذہن قلب و نظر وچ رکھے. اور یہ معراج بندے دی اللہ کریم فرماندے نے تکدا رہو. اچھا حضور دے جمال نو ہر وقت دھیان وچ رکھنا تسی آکھو کہ جمیل صاحب اج تے ممکن نہیں. وہ تے صحابہ سن جڑے ویکھدے سن، اساں تے سرکار نو ویکھیا نہیں. او دا جواب اے وے حضور دا جمال اج بھی تہاڈی نگاہ وچ رہ سکدا ہے. او دا جواب اے وے کہ تسی حضور دیاں سنتاں ول نگاہ رکھو. نبی کریم دیاں سنتاں رحمت للعالمین دی عادات، حضور دے خصائل، حضور دے شمائل، حضور دی سیرت، حضور علیہ السلام دیاں جڑیاں اداواں تسی سن دے ہو کہ ساڈا نبی انج سی، انہاں اداواں نو اپنے دھیان وچ رکھو تے او دے تے عمل کرو. کملی والے نے فرمایا ایک زمانہ آئے گا جڑا میری ایک ادا نو زندہ کرے گا اللہ انہوں 100 شہید دا ثواب عطا فرمائے گا. 100 شہید دا ثواب ادائے مصطفیٰ نو زندہ کرنا. زمانہ جوں جوں ترقی کرے گا نا زمانہ دسے گا کملی والے دی ہر ادا وچ حکمت سی. وہ تھوڑی علم وچ آئے یا نہ آئے، علم تانوں جوں جوں ترقی ہوئے گی تے پتہ چلے گا کہ نبی پاک نے جڑی اے ادا سی اے دے وچ حکمت سی. میں مثلا ایک حضور دی سنت عرض کرنا، سرکاراں دی ایک سنت ہے سید عالم نے اے بھی اطاعت رسول، نبی کریم دیاں اداواں نو اپناندے رہو تے اللہ فرماندا ہے پھر قبر تو لے کے حشر تک تیرے پینڈے وچ کوئی دشواری نہیں، کملی والا ہر ویلے تیرے نال ہوئے گا. تے رب دا تقاضا اے وے کہ رسول اللہ دے کسے فعل تے عقل دوڑان دی ضرورت نہیں، عقل قربان کر دے مصطفیٰ تے. جو کچھ رسول اللہ نے کیا ہے اس تے عمل کرتا جا. ہاتھ دھونے حضور دی سنت ہے، کھانے تو پہلا ہاتھ دھو کے ہاتھ کپڑے نال صاف نہ کرنا
ਇਹ ਸੁਨਨਤ। ਖਾਣਾ ਖਾਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹੱਥ ਧੋਵੋ ਤੇ ਉਹਨੂੰ ਤੌਲੀਏ ਨਾਲ ਜਾਂ ਰੂਮਾਲ ਨਾਲ ਸਾਫ਼ ਨਾ ਕਰੋ। ਇਹ ਸੁਨਨਤ ਹੈ ਸਾਡੀਆਂ ਸਰਕਾਰਾਂ ਦੀ। ਖਾਣਾ ਖਾਣ ਦੇ ਬਾਅਦ ਜਿਹੜੇ ਹੱਥ ਧੋਣੇ ਨੇ ਤੁਸੀਂ ਫਿਰ ਤੌਲੀਏ ਨਾਲ ਸਾਫ਼ ਕਰ ਸਕਦੇ ਹੋ, ਲੇਕਿਨ ਖਾਣੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਜਿਹੜੇ ਹੱਥ ਧੋਣੇ ਨੇ ਉਹਨੂੰ ਕਿਸੇ ਕੱਪੜੇ ਨਾਲ ਸਾਫ਼ ਨਹੀਂ ਕਰਨਾ। ਇਹ ਹਜ਼ੂਰ ਦੀ ਸੁਨਨਤ ਹੈ। ਅੱਜ ਹੁਣ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਹੈ ਕਿ 1400 ਸਾਲ ਪਹਿਲਾਂ ਜਦੋਂ ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫੇਲ ਕੀਤਾ ਸੀ ਕਿ ਖਾਣਾ ਖਾਣ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਨਬੀ ਪਾਕ ਨੇ ਹੱਥ ਨਹੀਂ ਧੋਤੇ, ਤੇ ਸਾਬੀ ਤੱਕਦੇ ਪਏ ਨੇ ਨਾ ਰਸੂਲ ਦੀ ਅਦਾ ਨੂੰ। ਸਾਬੀ ਵੇਖਦੇ ਪਏ ਨੇ ਸਾਡਾ ਨਬੀ ਜਦੋਂ ਖਾਣਾ ਖਾਣ ਲੱਗਦੇ ਨੇ ਤੇ ਦਸਤੇ ਮੁਬਾਰਕ ਧੋਂਦੇ ਨੇ, ਹੱਥ ਧੋਣ ਦੇ ਬਾਅਦ ਨਬੀ ਪਾਕ ਕੱਪੜੇ ਨਾਲ ਸਾਫ਼ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਤੇ ਸਾਹਬਾ ਨੇ ਜਦੋਂ ਵੇਖਿਆ ਤੇ ਅਕਲ ਤੇ ਕਹਿੰਦੀ ਨਬੀ ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ ਵੀ ਕਿਉਂ ਨਹੀਂ ਸਾਫ਼ ਕਰਨਾ, ਵੀ ਹੱਥ ਸਾਫ਼ ਹੋਣੇ ਚਾਹੀਦੇ ਨੇ, ਲੇਕਿਨ ਰਸੂਲullah ਖਾਣੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹੱਥ ਧੋ ਕੇ ਸਾਫ਼ ਨਹੀਂ ਕਰਦੇ, ਖਾਣੇ ਦੇ ਬਾਅਦ ਜਦੋਂ ਹੱਥ ਧੋਂਦੇ ਨੇ ਫਿਰ ਸਾਫ਼ ਕਰਦੇ ਨੇ। ਸਾਹਬਾ ਨੇ ਇਤਰਾਜ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ ਕਿ ਯਾ ਰਸੂਲullah ਦੀ ਵਜ੍ਹਾ ਕੀ ਹੈ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਵਜ੍ਹਾ ਸਾਡੀ ਅਕਲ ਵਿੱਚ ਆਏ ਨਾ ਆਏ, ਸਾਡੇ ਰਸੂਲ ਨੇ ਕੀਤਾ, ਸਾਡਾ ਈਮਾਨ ਹੈ। ਹੁਣ ਸਾਨੂੰ ਦੱਸਿਆ ਨਾ ਇਲਮ ਨੇ, ਹੁਣ ਸਾਨੂੰ ਇਹ ਪਤਾ ਚੱਲਿਆ ਕਿ ਜਿਹਨਾਂ ਨੂੰ ਜਰਾਸੀਮ ਕਹਿੰਦੇ ਨੇ, ਜਰਮ ਜਰਾਸੀਮ ਜਿਹੜੇ ਨੇ ਕੱਪੜੇ ਦੇ ਨਾਲ, ਇੱਕ ਕੱਪੜਾ ਜਿਹਦੇ ਨਾਲ ਬਿਮਾਰ ਵੀ ਹੱਥ ਸਾਫ਼ ਕਰਦਾ। ਹੋਟਲ ਦੇ ਵਿੱਚ ਇੱਕ ਤੌਲੀਆ ਟੰਗਿਆ, ਉਹਦੇ ਨਾਲ ਯਰਕਾਨ ਦਾ ਮਰੀਜ਼ ਆ ਕੇ ਉਹ ਵੀ ਹੱਥ ਸਾਫ਼ ਕਰ ਰਿਹਾ, ਟੀਬੀ ਦਾ ਮਰੀਜ਼ ਵੀ ਉਸ ਤੌਲੀਏ ਨਾਲ ਹੱਥ ਸਾਫ਼ ਕਰ ਰਿਹਾ। ਤੇ ਰਹਿਮਤੁਲ ਲਿਲ ਆਲਮੀਨ ਨੂੰ ਮੁਸਤਕਬਲ ਦੇ ਹਾਲਾਤ ਦਾ ਇਲਮ ਸੀ ਕਿ ਇੱਕ ਵਕਤ ਆਉਣਾ ਜਦੋਂ ਲੋਕਾਂ ਨੇ ਹੱਥ ਖਾਣੇ ਤੋਂ ਪਹਿਲਾਂ ਹੱਥ ਸਾਫ਼ ਕਰਨੇ ਨੇ ਮੁਸ਼ਤਰਕਾ ਕੱਪੜੇ ਦੇ ਨਾਲ, ਉਹਦੇ ਵਿੱਚ ਬਿਮਾਰੀਆਂ ਦੇ ਜਰਾਸੀਮ ਹੋਣਗੇ, ਤੇ ਉਹ ਜਰਾਸੀਮ ਜਿਸਲੇ ਹੱਥਾਂ ਨਾਲ ਲੱਗੇ ਤੇ ਖਾਣਾ ਖਾਣ ਲੱਗਿਆ ਉਹ ਜਰਾਸੀਮ ਲੁਕਮੇ ਦੇ ਨਾਲ ਪੇਟ ਵਿੱਚ ਦਾਖਲ ਹੋ ਜਾਣਗੇ। ਤੇ ਇੱਕ ਸਿਹਤਮੰਦ ਬੰਦਾ ਯਰਕਾਨ ਦੇ ਮਰਜ਼ ਚ ਮੁਬਤਲਾ ਹੋ ਜਾਏਗਾ, ਸਿਹਤਮੰਦ ਬੰਦਾ ਮੂਦੀ ਮਰਜ਼ ਵਿੱਚ ਮੁਬਤਲਾ ਹੋ ਜਾਏਗਾ। ਨਬੀ ਕਰੀਮ ਨੇ ਫਰਮਾਇਆ ਗੁਲਾਮਾ ਤੂੰ ਮੇਰੇ ਇਲਮ ਤੇ ਬਹਿਸ ਨਾ ਕਰ, ਤੂੰ ਮੈਨੂੰ ਤੱਕਦਾ ਜਾ, ਮੇਰੀਆਂ ਅਦਾਵਾਂ ਕਰਦਾ ਜਾ। ਜ਼ਮਾਨਾ ਦੱਸੇਗਾ ਕਿ ਰਸੂਲullah ਦੇ ਹਰਫੇ ਵਿੱਚ ਹਕਮਤ। बैठ के खाना खाना ये हजूर दी सुन्नत है। खड़े होके खाना खाना हराम नहीं, हराम नहीं, लेकिन सुन्नत के खिलाफ है। हाथ नाल खाना खाना हजूर दी सुन्नत है। चमच नाल खाना खाना हराम नहीं, लेकिन हजूर दी सुन्नत के खिलाफ है। जेड़ी चीज सुन्नत तो हटा दवे वो अच्छी नहीं, ते जेड़ी चीज सुन्नत इख्तियार करन ते ला दवे वो चीज अल्लाह नूं पसंद है। बैठ के खाना खाना, अच्छा खाना हाथ नाल खाना सरकारां दी सुन्नत है। और फिर ये खाना खान दे बाद उंगलियां चटना, खाना खत्म करन दे बाद उंगलियां चटना ते खाने दे बर्तन नूं साफ करना, ये हजूर दी सुन्नत है। उंगलियां अगर तुसा हाथ नाल चावल खादे ते वो जिहड़ा रिज़्क तुहाडी उंगलां दे नाल लग्या है, उस रिज़्क नूं अपने जिस्म दा हिस्सा बनाना ये सुन्नत है सरकार दी। उस जमाने दियां मुहद्दिसां जदों तबसरा कीता ते उन्हां अपने इल्म दे मुताबिक आखिया कि उंगलियां चटण विच ये हिकमत है कि जिहड़ा चावल दा दाना या जिहड़ा रिज़्क तुहाडीआं उंगलां नाल लग्या है वो तुहाडे पेट विच चला जाएगा। ते उन्हां आखिया कि रिज़्क दी इज्जत है, ते जिहड़ा बंदा अल्लाह दे दित्ते रिज़्क नूं महफूज रखे ते रिज़्क दी तौहीन ना करे ते रिज़्क नूं पैरां थल्ले ना लताड़े, अल्लाह ताला ओदे रिज़्क विच बरकत पैदा फरमांदा है। उस जमाने दियां मुहद्दिसां ते इह शरह कीती ना, ते जदों इल्म कर गया तरक्की ते दुनिया ने वेख्या वो भी हिकमत सही सी, हिकमत दे विच होर लेटेस्ट जिहड़ी तहकीक है यूरोप दी। मैं यूरोप का एक तहकीकी मकाला पढ़ने के बाद गल थोड़ी खिदमत की अर्ज कर रहा। एक यूरोप के डॉक्टर का तबसरा है कि जिहड़ा शख्स जमीन ते बह के खाना खाए, जमीन ते बह के खाना खाए ते खाना हाथ नाल खाए, चमच नाल नहीं, हाथ नाल खाना खाए ते बह के खाना खाए
تے کھانا کھان دے بعد جڑا انگلیاں چٹے انہوں کینسر کدی نہیں ہو سکتا، وہ کینسر تو محفوظ رہے گا۔ اور دوستو گزارش ہے کہ یہ اگر تسی توجیہ آکھو تے میرا اتنا علم نہیں، یہ جو اس ڈاکٹر دی تحقیق ہے یہ وہ دا علم ہے۔ میں ایک محقق دی گل جڑا یورپ دا محقق ہے انہیں آکھیا کہ جڑا بہ کے کھانا کھائے تے ہاتھ نال کھانا کھائے تے جڑا انگلیاں چٹے کھانے دے بعد انہوں کینسر نہیں ہو سکتا۔ تے میرے آقا مولا نے رحمت للعالمین نے 1400 سال پہلے بیٹھ کے کھانا کھانا، ہاتھ نال کھانا کھانا تے انگلیاں نو چٹنا اپنی سنت بنا کے اپنی امت نو کینسر تو محفوظ فرما چھڑیا ہے۔ شرط وے کہ جڑا مسلمان دلوں جانوں سرکار تو عالم دی سنتوں تے عمل کرے اللہ تعالیٰ انہوں بیماریاں تو بھی محفوظ رکھتا ہے۔ اور یہ جڑا ایڈز دا مرض ہے جہد ایسے انسان دنیا دا مبتلا ہے اور تنگ آ چکے نے جس مرض ہتھوں، جس مریض نو ایڈز دی بیماری ہوئے انہوں ٹیکہ لا کے مار چھڑ دینے ڈاکٹر یورپ دے، کہنے نے انہیں بچنا ہی نہیں، یہ دوسرے نے بھی بیماری کیوں مبتلا کرے گا۔ یورپ دیاں ڈاکٹر آکھیا کہ ایڈز دی بیماری دیاں جڑیاں مختلف وجوہات نے، انہاں دی وجہ ہے اپنی بیوی اتے اکتفا نہ کرنا، بدکاری، زناکاری، حرام کاری، ایڈز دا باعث ہے۔ ایک وجہ انہوں نے لکھی کہ جڑا شخص مسلسل ناپاک رہے، غسل جنابت نہ کرے، جنہوں غسل فرض ہے وہ غسل نہیں کرتا، مسلسل پلیت رہندا ہے، تے یورپ کے ڈاکٹر کہندے نے انہوں بھی ایڈز دی بیماری لاحق ہون دا اندیشہ ہے۔ جڑا مسلسل پلیت رہے وہ اس بیماری وچ مبتلا ہو سکتا ہے۔ 1400 سال پہلے میرے آقا مولا نے غسل جنابت نو فرض قرار دے کے اپنی امت تے رحم کیتا ہے، امت نو بیماریاں تو محفوظ فرما چھڑے، حضور نے ایڈز تو محفوظ فرما چھڑے۔ تو رب کریم فرماندے نے گل وے جے تیرے نال نبی ہوئے، جے تیرے نال صدیق ہون، شہید ہون تے تینوں پھر غم کوئی نہیں۔ او پینڈا پاویں قبر دا پینڈا ہے، او پینڈا پاویں حشر دا پینڈا ہے، او پینڈا کڈا دشوار پینڈا ہے، جے اے رحمتاں تیرے نال ہوئیاں تے تینوں خطرہ کوئی نہیں، تو سیدھا جنت الفردوس وچ داخل ہو جائے۔ من یطع اللہ والرسول فاولئک مع الذین انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا۔ اللہ فرماتا ہے کڈا سونا ساتھ ہے، حسنا کڈا سونا ہے، رفیقا ساتھ کڈا سونا ساتھ ہے جہدے نال کملی والا ہو جائے، کڈا سونا ساتھ ہے جہدے نال صدیق اکبر ہو جائے، کڈا سونا ساتھ ہے جہدے نال شہید کربلا ہو جائے، کڈی سونی سنگت ہے جہدے نال عبد القادر جیلانی ہو جائے۔ اللہ فرمانے با شرط ہے یہ ساتھ تو ملن گے، پھر یارو پھر حضور دا جڑا ساتھ ہے۔ سنو یہ جلال الدین سیوطی نے اپنی شرح آفاق کتاب وچ گل لکھی۔ جلال الدین سیوطی وہ خوش نصیب ہے جڑے خود کہندے نے کہ الحمدللہ مینوں زندگی وچ 72 مرتبہ جاگدیاں نبی پاک دا دیدار ہویا۔ جلال الدین سیوطی اللہ امت ہی ہے نا ایہو جے نصیباں والے ہے نے۔ غوث پاک نے جب دین دا علم پڑھ لیا سی، نبی پاک خود مسجد وچ تشریف لے آئے سن جاگدے ہوئے، اور عبد القادر جیلانی تے حضور نے کرم فرمایا۔ جلال الدین سیوطی 72 مرتبہ انہاں دے ایک واقعہ ہے
ایک محدث پہ حدیث کا درس دے، ایک محدث کیا شیخ الحدیث حدیث پہ پڑھائے تے آندا قال قال النبی قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، حضور نے فرمایا ہے۔ او دی مجلس واز وچ ایک ولی بیٹھا سی، ایک مجذوب، ایک درویش۔ جدو شیخ الحدیث نے آخیا نا قال قال النبی صلی اللہ علیہ وسلم، حضور نے فرمایا، اور درویش پیچھوں بول پیا کہنا ما قالا ما ہاکذا النبی صلی اللہ علیہ وسلم، حضور نے نہیں فرمایا، اے حضور نے نہیں فرمایا۔ وہ سارے محدثین بیٹھے سن، انہوں نے آخیا کہ وہ سائیں جی کی آخیا جے؟ وہ شیخ الحدیث کہندا نبی کریم نے فرمایا، وہ سائیں پیچھوں کہندا نبی کریم نے نہیں فرمایا۔ وہ جھگڑا پیدا ہو گیا، محدث کہن لگے کہ حدیث پڑھاتا پیا ہے، یہ سامنے کتاب ہے۔ سائیں کہندا ہے یہ سامنے کتاب ہے، میرے سامنے رسالت مآب ہے۔ میں حضور دا دیدار کیتا، سرکار نے فرمایا میری گل نہیں، یہ میں نہیں فرمایا۔ تیرے سامنے کتاب ہے، میرے سامنے جناب ہے، میرے سامنے رخ رسالت مآب ہے۔ امت وچ اے وجہ جنے ہے نے، جلال الدین سیوطی کہندے نے 72 مرتبہ میرے تے میرے آقا نے کرم فرمایا، مینوں جاگدیاں حضور دا دیدار ہویا۔ اور یہ 6 صدی ہجری دا مجدد سی جلال الدین سیوطی۔ وہ اپنی کتاب وچ لکھدے نے ایک امتی قبر وچ گیا، ایک اہل نظر بیٹھا ہے قبر وچ، جدوں آیا نا میت تو اہل کشف قبور سی اس بزرگ نو، انہیں آخیا میں ویکھاں تے صحیح اندر کی حالات ہوندے نے۔ انہیں ویکھیا قبر دا منظر، میت قبر وچ گئی، نکیرین آ گئے حساب کتاب والے، نکیرین آ گئے۔ نکیرین نے آ کے پوچھیا من ربک، من ربک، دس تیرا رب کون ہے؟ درویش نے ویکھیا جو رب مردہ سی، او کہندا ہے ہاں لا یدری، ہائے افسوس میں نہیں جاندا، میں نہیں جاندا میرا رب کون ہے۔ گناہگار بندہ دے حواس باختہ ہو جائے گا، انہوں سمجھ نہیں ہونی۔ ادھر شیطان کہندا ہے اے رب، اے رب، وہ اپنے وال اشارہ کردا میں رب تیرا۔ ساڈے بزرگاں لکھیا ہے ایک قبر اتے جڑی بانگ آکھی جاندی نے، ہیلے ہوندے نا انسان دے، بانگ تاں کہندے نے فرض واجب نہیں، قبر تے بانگ آکھن دا یہ فلسفہ ہے۔ نبی کریم نے فرمایا جتھے بانگ آکھو 70 میل شیطان اتھوں دوڑ جاندا ہے۔ تے نواں نواں مردہ قبر وچ گیا، شیطان نے آ کے ورگلانا ہے، قبر تے بانگ آکھو شیطان بھج جائے تے میت نو آسانی ہو جائے۔ فرض واجب نہیں لیکن ایک ہیلا ہے۔ جلال الدین سیوطی کہندے نے گناہگار کہندا ہاں لا یدری، ہائے افسوس میں نہیں جاندا میرا رب کون ہے۔ دوجا سوال ما دینک، اچھا دس تیرا دین کیڑا ہے؟ گناہگار کہندا ہاں لا یدری، ہائے افسوس میں نہیں جاندا میرا دین کیڑا ہے۔ تیسرا سوال ما کنت تقول فی حق حاضر رجل الذی بعث فیکم، اے جڑی ہستی سامنے کھڑی ہے انہاں نوں پہچاننا کون نے؟ انہاں نوں جاننا کون نے؟ اے کون نے؟ اے کون کھڑا ہے؟ تو بزرگ کہندے نے او میت گناہگار ویکھ گھبرا کے کہندا ہے ہاں لا یدری، ہائے افسوس میں یہ بھی نہیں جاندا اے کون نے۔ جلال الدین سیوطی کہتے ہیں فرشتہ جدو پرس چکے نا تے نبی پاک مسکرا کے گناہگار تے فرشتیاں دے درمیان حضور کھڑے ہو گئے۔ جملہ سنو جو سیوطی نے کتاب وچ لکھیا، سیوطی نے کتاب وچ لکھیا نبی کریم نے انہاں فرشتیاں نو آکھیا مہیا ملک، مہیا ملک، ٹھہرو رک جاؤ فرشتیوں، رک جاؤ، مہیا ملک، رک جاؤ فرشتیوں، رک جاؤ، اینو گرزا نہ ماریو، اینو کچھ نہ آکھیو، مہیا ملک،
انہو ان لم یدرینی انا ادریہ، اے مینوں نہیں جاندا پر میں اینوں جاننا، میرا غلام ہے، میں جاننا میرا غلام ہے۔ اے بھول گیا میں نہیں بھولیا، میں جاننا میرا غلام ابن غلام ہے۔ اچھا وہ تے پھر خیر ایک الگ بحث ہے۔ وہ باپ سی نا جڑا اس گناہگار دا، وہ نبی کریم دا عاشق سی، اور یہ حضور نے فرمایا ایک مجلس واعظ سی، اوتھے میرے تے درود پڑھیا جا رہا سی، انہیں اس محفل وچ جھوم جھوم کے میرے تے درود پڑھیا ہے، اسا ساری محفل نو قبول کر لیا سی، محفل دا صدقہ اینو بھی قبول کر لیا سی۔ کدی کدی انج ہو جاتا ہے نا۔ سنو سیوطی کہتے ہیں، سیوطی کی گل سنو، یہ بھی جلال الدین سیوطی نے لکھا، جس زمانے کفن چور ایک دور گزریا جدوں مردیاں دے کفن چوری کرتے سن، اس زمانے میں رواج سی امیر سونا چاندی جواہرات نال دبدے سن، تے کفن چور تاں ہوندے سن بے نال ممکن کوئی زیور شیور دبیا ہوئے، تے جے نہ ملے تے چلو دا کفن ہی لا لو۔ کفن چور نے ایک مائی صاحب دا جنازہ ہویا، مائی صاحبہ دا، تو پنڈ وچ بڑی عزت تھی مائی صاحبہ دی، انہیں آخیا مائی جی سارا پنڈ انہاں نال پیار کردا سی، ضرور نال کوئی مال شال بھی ہوئے گا۔ وہ آیا اس نیت نال جنازہ پڑھ کے سارے ٹر گئے، تے جلال الدین سیوطی کہتے نے چلے گئے نا سارے، انہیں قبر کھودی، قبر کھود کے جدو مائی ہراں دے کفن نو لگا نا پان لگا، تے مائی ہراں نے انہوں ایتھوں گٹھ تو پھڑ لیا، قبر وچ مائی ہراں پھڑ لیا اس کفن چور نو، انہاں کیا سبحان، مائی دی گل جملہ سنو، سبحان اللہ واہ مولا، ایک بخشیا ہویا بخشی ہوئی دا کفن لاندا پیا، ایک بخشیا ہویا بخشی ہوئی دا کفن لاندا پیا۔ وہ جڑا کفن چور سی انہیں جملہ جدوں سنیا، وہ حواس مجتمع کر کے کہندا مائی صاحبہ غلطی ہو گئی ہے، میں جرم کیتا ہے، پر جڑی تساں گل کیتی ایک بخشیا ہویا بخشی ہوئی دا کفن پہ لاندا ہے، اے مائی صاحبہ تسی نے بخشیا روح سو، تسی سارے پنڈ دیاں بچیاں نو قرآن پڑھا چھڑیا، تسی دے تو لوگ تے تواڈے کول آ کے تے دین دیاں گلاں سکھدے سن، تسی تے بخشے ہوئے ہو، میں کفن چور ہاں، میں کنج بخشیا؟ تے مائی نے آخیا پترا میرا جنازہ نہیں پڑھیا، میرا جنازہ نہیں پڑھیا، جننے جننے میرا جنازہ پڑھیا رب نے انہوں نے بھی بخش چھڑیا ہے۔ یہ کدی کدی انج ہوندا ہے، یہ ہو جاتا ہے، بخشیاں ہویاں دا صدقہ اللہ کو نگاراں تے بھی کرم فرما دیتا ہے۔ حضور نے فرمایا ہے مینوں نہیں جاندا میں جاندا، ایک ایسی محفل جہدے ساڈے پیار والے بیٹھے سن، یہ بھی آ گیا، انہاں جدوں میرے تے درود پڑھیا اساں ساری محفل نو قبول کر لیا، اس محفل وچ یہ بھی تے بیٹھا سی، یہ بھی قبولیا گیا، یہ مینوں نہیں جاندا میں انہوں جاننا، میرا غلام ہے۔ گل اے جنوں قبر وچ حضور دا ساتھ مل جائے نسو تے نہ ہے کوئی نصیب والی گل؟ رب کریم نے فرمایا فَأُولَٰئِكَ عَلَيْهِمْ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رَفِيقًا۔ یہ سونا ساتھ ہے، دعا کرو دوستو، یہ جڑا دشوار پینڈ ہے نا جڑا آنا ہے ساڈے تے، اللہ اس پینڈے وچ سانو کملی والے دا ساتھ عطا فرمائے۔ حضور جڑا حضور دے دامان کرم وچ آ گیا، سمجھو اللہ تعالیٰ دی بخشش دے حوالہ بخشش وچ جو شاہدی کے گوشائے داماں
حضور دی بکل ہی آ جان جو شاہدی کے گوشہ داما میں آ گئے سمجھو وہ لوگ رحمت یزداں میں آ گئے۔ اچھا قرآن دی ترتیب دیکھو، ترتیب قرآن پاک دا جڑا اسلوب ہے یہ تے کمپیوٹر نے بھی دسیا ہے، یہ الگ علم ہے۔ کمپیوٹر وچ قرآن پاک نو جدو ٹیسٹ کیتا ہے یورپ والیاں، وہ کہندے نے جتھے جتھے جیڑا جیڑا لفظ اللہ نے بیان فرما چھڑیا ہے نا، اس لفظ نو ہٹا کے اسے معنی دا جے دوجا کو لفظ شامل کرو آیت وچ او تاثر باقی نہیں رہندا۔ جتھے جتھے جڑا لفظ ہے وہ جتھے انج لگدا ہے جی میں رب تعالیٰ نے جڑ چھڑے دے لفظ۔ قرآن پاک وچ جڑیاں ترتیباں نے نا جنوں کہندے نے میرٹ، ترتیب جڑی اللہ دی ہے، یہ قرآن دی آیت سانو ترتیب بھی دستی۔ پہلا نمبر اللہ نے کہا من النبیین، جنہاں تے اللہ پاک نے مہربانیاں کیتیاں نے وہ نبی نے۔ فاولئک مع الذین انعم اللہ علیہم، جنہاں تے اللہ نے مہربانی کیتی ہے، پہلا نمبر نبیین۔ پہلا نمبر مخلوق چو جڑے اللہ تعالیٰ دے انعام یافتہ لوگ نے، پہلا نمبر ہے نبیین۔ نبی، نبی دے بعد کہہ لو کہ جڑا درجہ ہے تو دنیا دے مخلوق وچ اللہ نے نبی دے ٹھیک نبی دے بعد ذکر کیتا ہے صدیقین۔ صدیقین اہل سنت و جماعت دے علماء سیدنا صدیق اکبر دی فضیلت جڑا استدلال کردے نے قرآن چوں، وہ کہندے نے نبیاں دے بعد صدیقاں دا اللہ نے نمبر دیتا ہے، دوجا نبی دے بعد صدیق ہے، تے ایتھوں پتہ چلیا کملی والے دے بعد صدیق اکبر ہے۔ وہ استدلال اس آیت تو کر دے کہ نبیاں دے بعد صدیقین، ہر نبی دا کوئی نہ کوئی صدیق ہے۔ صدیق انہوں کہندے نے جڑا نبی دا سن دی ہی نبی دا کلمہ پڑھے، ہر نبی دا کوئی نہ کوئی صدیق ہے، تے جڑا کملی والے دا صدیق ہے وہ ہے صدیق اکبر۔ وہ ساریا صدیقاں وچوں وڈا ہے، وجہ یہ کہ انہیں تصدیق ایسے نبی دی کیتی ہے جڑا سارے نبیوں چوں وڈا نبی ہے۔ جنہیں وڈے نبی دی تصدیق کیتی ہے وہ وڈا ہی صدیق ہے۔ صدیقین او دے بعد والشہداء، شہداء جمع شہید دی، صدیق دے بعد درجہ شہید دا، اور شہیداں دے بعد اگر درجہ تے اللہ نے فرمایا والصالحین، اللہ دے ولیاں دا۔ شہداء جمع دا سیغہ ہے، شہداء مفسرین کرام کہندے نے بدر تو لے کے قیامت تک نبی کریم دا جڑا جڑا امتی اسلام دی آبرو تو قربان ہوئے گا، اسلام دے نام تے جان دے گا، اللہ تعالیٰ نے انہوں شہیداں دے زمرے چ داخل کیتا ہے، اور وہ قیامت دے میدان وچ امام حسین دے نال اٹھے گا جڑا اسلام تو قربان ہوئے۔ شہداء دے زمرے وچ صدیق اکبر دے دور تو لے کے قیامت تک جتنے مسلمان اسلام دے نام تو قربان ہو رہے ہیں، اللہ پاک قیامت والے دن انہوں نے امام حسین دے زمرے وچ بلند فرمائے گا، امام حسین دی جماعت وچ اٹھائے گا۔ اور ایک وجہ دوستو، تسی امت دی تاریخ پڑھ کے دیکھو کسے قوم وچ قربانی دا یہ جذبہ نہیں جڑا اللہ پاک نے محمد عربی دی امت وچ پیدا فرما دیتا ہے۔ ایک مرد ہے، دوسرا مرنا سے تیار ہے، وہ مرد ہے، تیسرا مرنا سے تیار ہے، یکے با دیگرے ہیٹ اوپر جاننا دی قربانی اے صرف امت محمد دا کمال ہے۔ اور اللہ نے فرمایا قیامت دے میدان وچ جڑا رسول اللہ دی اطاعت کرے گا اللہ تعالیٰ انہوں شہیداں دی جماعت بھی عطا فرمائے گا، شہیداں دے نال بھی حشر ہوئے گا۔ اور دوستو شہید دے بارے وچ نبی کریم دا جڑا ارشاد ہے، فرمایا شہید اوے جنہوں اللہ تعالیٰ قیامت والے دن بغیر حساب دے جنت وچ داخل فرما دے گا، او دا کوئی حساب و کتاب نہیں۔
تو وہ نامہ اعمال نہیں کھولیا جائے گا، بغیر حساب دے داخل کیتا جائے گا اسلام دا شہید۔ تے رب کریم نے فرمایا مسلمانہ جے اے چاہنا ہے کہ تیرے تے بھی کرم ہوئے، بغیر حساب دے جائیں تے بغیر کھاتا کھولیوں بخشا جائیں، تیج کر انہاں دے نال لگ جا، نال لگ جا۔ گزارش ہے دنیا بھی فرمایا ہے، دنیا بھی کہ جدو ایک جماعت جاندی ہوئے وچ بندہ ایک شامل ہو جاندہ ہے، حالانکہ وہ مہمان نہیں ہوندا، تے جڑیاں موجاں اس پارٹی نو ملدیاں نے وچ نال جڑا ہے میں رل گیا وچ، ان بھی نال موجاں ملدیاں نے کہ نہیں ملدیاں۔ میں لاہور نو پڑھنا سا 1970 دی گل ہے، اورینٹل کالج، تے میرا ایک دوست میرا وہ فارسی بھی ایم اے کر رہا تھا، وہ میس میں جدو اسی کھانا کھائیے نا تو اکثر غائب ہوئے کرے، انہوں میں کہا یار تو بل دے دینا ہے میس دا مہینے دا، تے کھانا مہینے جی تو 3-4 واری تے میں ویکھنا تے تو کھانا نہیں کھاندا، آندا جی مجبوری ہے بل تے پھر دینا پیندا ہے، میں کھانا اس واسطے نہیں کھاندا، میں ٹر جانا گلبرگ وچ تے جتھے کدھر کو خیمے لگے ہون نا پتہ لگے کہ اتنے کو پارٹی آ رہی ہے، تے میں برات وچ یہو جہا مکس ہو جانا بندیاں جی، کڑی والے سمجھتے ہیں منڈے والے نال آیا ہے، منڈے والے سمجھتے ہیں کڑی والے نال آیا، تے میں بھلیکھے چ پا کے وچ مکس اپ ہو کے میں تے براتاں کھا کے آنا۔ اے تے نا ہیرا پھیری دی گل، تے رب تے خود قرآن وچ پیا فرماندا ہے، اللہ پیا فرماندا ہے تو ایک کام کر لے، پھر جڑیاں جماعتاں ہونگیاں نا دعوتاں اڑان والیاں اسی تینوں انہاں جماعتاں وچ واڑ دواں، تو انہاں دی دنیا دے وچ اطاعت کر، تے اے جڑیاں جماعتاں جنہاں نے زمرہ جنہاں نے وفد در وفد جنت وچ وڑنا ہے، شہیداں جانا ہے، غوثاں جانا ہے، کتباں جانا ہے، صدیقاں جانا ہے، نبیاں جانا ہے، اے جدوں جماعتاں اللہ دیاں نعمتاں کھان جان گیاں اسی تینوں بھی وچ واڑ دواں گے، لیکن شرط اے کہ مصطفیٰ دی غلامی، حضور دی اطاعت، اے ہو شرط جے گل ہے کہ فرما برداری اطاعت شاری دنیا دی کسے لغت میں جا کے دیکھ لو یہ چنگا کام سمجھا جاتا ہے، جیڑا اپنے ماسٹر دی مننے، آقا دی مننے، حاکم دی مننے، وڈے دی گل تسلیم کرے، انہوں اوبے کرے، او دی اطاعت کرے، وہ چنگے دفتر بھی دا نام آندا ہے۔ اللہ فرماندا ہے بس تو میرے محبوب دی اطاعت کر، اسی تینوں چنگے دفتر وچ داخل فرما داں گے۔ دونوں عالم میں تجھے مقصود گر آرام ہے، اے حضور دے امتی، دونوں عالم میں تجھے مقصود گر آرام ہے، اس کا دامن تھام لے جس کا محمد نام، اس کا دامن تھام لے جس کا محمد نام ہے۔ من یطع اللہ، اچھا دیکھو کتنا خوبصورت انداز ہے، مانے عموم واسطے فرمایا پاویں غریب ہے، پاویں ادنا ہے، پاویں جنہوں کہنے لو کاسٹ، اے غریب دا بال ہے، اے غریب ہے، اے مزدور ہے، فاقہ مستے، اے ہولا بندہ ہے، ہلکا بندہ ہے، اللہ فرماندا ہے اے کیٹیگریاں تساں رکھیاں ہوئیاں نے، من یطع اللہ والرسول، میرے دربار وچ ایہو جیاں حد بندیاں کوئی نہیں، جیڑا نبی پاک دی اطاعت کرے گا وہ پاویں لو کاسٹ ساڈے دربار وچ اچھی ذات والا بن جائے گا، ساڈی بارگاہ وچ اچا ہے، کسے معاشد کوئی بھی ہوے بس رسول اللہ دی غلامی کرے گا اور ساڈا پسندیدہ ہے۔ دوستو ماشاءاللہ گزارش ہے فرمائش جڑی کیتی ہے تے شیر تے میلاد دا ہے، پر ہن چونکہ جمعہ پڑھن آئے نے حضور دی نعت دا ایک شیر، اچھا یہ فرمائش پوری کر کے پھر جمعہ پڑھا گے۔ ساتھ ذکر میلاد پاک آ گئی،
ساتھ ذکر میلاد پاک آ گئی، روح کونین کو وجد آنے لگا۔ حافظ مظہر الدین صاحب دا شعر، بہترین نعت گو شاعر سن، آندے نے حضور دا جدوں میلاد دا گھڑی آئی نا، کونین وجد چ آ گئی سی، کونین وجد چ۔ ساتھ ذکر میلاد پاک آ گئی، روح کونین کو وجد آنے لگا۔ ایک امی لقب بن کے محبوب رب، رحمتوں کے خزانے لٹانے لگا۔ ایک امی لقب بن کے محبوب رب، رحمتوں کے خزانے لٹانے لگا۔ اللہ پاک سانو حضور دی غلامی عطا فرمائے، حضور دی اطاعت دی توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ۔